ویساکھی دے حوالے نال سوشل میڈیا دے اتے کجھ کنفیوژن موجود اے کہ ویساکھی دیاں ودھائیاں ساڈے سکھ بھراواں نوں۔ جناب، ضرور سکھ بھراواں نوں وی ویساکھی دیاں ودھائیاں، لیکن جیہڑے باقی مسلمان پنجابی بھرا نیں یا جیہڑے ہندو پنجابی بھرا نیں یا مسیحی پنجابی بھرا نیں، اوہناں دا وی ایہہ تہوار اے تے اوہناں نوں مبارکباد دیندیاں کیا تہاڈے، اگر تسی ہتھاں نال لکھدے پئے ہو تے انگلاں تھک جاندیاں نیں یا منہ نال آہندے ہو تے کیا تہاڈی زبان تھک جاندی اے؟ ویساکھی تہوار جو کہ ویساکھ مہینے دے ناں دے نال جڑیا ہویا اے اور ایہدا تعلق خالص پنجابی، جیہڑا ساڈا کسان اے یا پنجابی جیہڑی عوام اے، پنجابی نیں، پنجابیاں دے نال جڑیا ہویا اے۔ جیسے پنجابی اپنی کنک ویچ لیندے نیں، کنک دی کٹائی ہوندی اے، اس توں پچھے مڑ ایہہ خوشیاں دا تہوار منایا جاندا اے، میلے ٹھیلے لگدے نیں۔ جیسے پنجابیاں دے بوجھے وچ چار پیسے آ جاندے نیں، مڑ ایہہ تہوار منایا جاندا اے۔ اور ایہہ خالص ثقافتی تہوار اے، ایہنوں مذہب دے نال نہ جوڑیا جاوے۔ ایہہ مذہبی تہوار نہیں بلکہ ایہہ ثقافتی تہوار اے۔ اور ثقافت نوں یا مذہب تے ثقافت نوں رلا کے ہکو عینک نال ویکھن والے دوست نیں، اوہناں نوں گزارش اے کہ جناب، انج کر کے ونڈاں زیادہ پے جاندیاں نیں، انج کر کے نہ کرو، تسی مہربانی کرو۔ اور اس پنجابی تہوار نوں پنجابی رہن دیو۔ ایہہ پنجابی تہوار ہندو پنجابی، سکھ پنجابی، مسلمان پنجابی، مسیحی پنجابی، ایہہ ساریاں دا سانجھا تہوار اے۔ ایہنوں سانجھا رہن دیو، ایہنوں وکھو وکھ نہ